لعنت تیری اس سمن تے۔ کھوتے دے بچے آ، تینوں ساری زندگی سمن دا چج نہ آیا۔ ستا پیا۔ دوروں معلوم ہووے کسے کتے دا بچہ ستا پیا۔ بیگم! بیگم! ابا، کیا ہے؟ اوئے، توں چپ کر۔ ہاں جی۔ کی گل ہے، مٹھا بولی، منہ تے نہیں پیڑ؟ نہیں، نہیں، میں ستی پئی سی۔ اچھا، ستی پئی ہیں۔ چلو، میں جاندا پیا دیہاڑی ڈنگ واسطے کدائیں کم، تے مگروں گھر گھر دا خیال رکھیں، ٹھیک ہے؟ کپڑے دیواں؟ نہیں، نہیں، او کپڑے کیوں دیندی پئی؟ میں کدے محنت مزدوری تے نکلدا پیا۔ بودنا، میں اس گلوں آہندی پئی آں کہ تینوں دو ترے دن لگ وی سکدے تے کپڑے نال ضروری نے۔ مینوں دو ترے دن نہیں لگدے، مینوں ایڈا وی کم کوئی نہیں۔ کل 11، 12 بجے تک میں ایتھے تیرے کول ہوساں۔ مڑ وی دس تے سہی مینوں، کیہڑے کم جاندا پیا ایں؟ اماں، کسے نال لڑن جاندا پیا ہوسی۔ آ چھری تے نا توں پٹھا ہی چلیا کر، کدی چج دی گل نہ کرے پیا۔ تے باقی آ گئی میری گل، میں جاندا پیا پھاکی دے نال۔ اس آکھیا آپاں جاونا بہاول نگر تک۔ میں کہیا اوتھے کی کرنا؟ جیہڑا اتھوں مجھ لیاونی۔ اچھا ٹھیک ہے، خیر خیریت نال جا تے خیر خیریت نال آ۔ آمین، آمین۔ تے توں وی گھر دی حد تک رہویں، او نہ ہووے باہر تے باہر گلیاں ہوون تے توں ہوویں۔ بھوتنا، رہساں تے میں گھر ہی، تے میرے جوگی وی کوئی شے لئی آویں تے چھوہر جوگا ٹرک لئی آویں لکڑ دا۔ تیرے پتر واسطے تے لئی آمساں میں کتے والی سنگلی، باقی آ گئی تیری گل، تیرے واسطے میں گاجنی لئی آمساں۔ بس صحیح ہو گیا، توں بابا جا۔ اماں، میں بڑا دے بیلیاں نال کھیڈن جاندا پیا ہاں۔ وگ جا۔ چنگا۔ دیہاڑی جگے دی لگ گئی۔ جا تے کباڑیاں نوں ویچنا۔ کدھر لے جاؤں میں؟ میں تے دھپ تے پیا چا تے تہانوں پھڑایا بھئی اندر رکھ لو، اینوں کیوں سٹیا نے دھپ تے؟ او ڈرامے بازا، توں ماما لگنا اینوں چا تے رکھن والا؟ توں مینوں ماما نہ آکھ، مینوں ایندی خالہ سد لے، میں خالہ دے گھر لے کے جاؤں ہاں۔ کھلو جا، میں تینوں دے لینا خالہ، لعنتیا۔ دے لینا تینوں خالہ، توں ایہہ نہیں دینا؟ پر میں جاؤں ہاں۔ او کدھر جاؤں ہے؟ میں رکھ۔ ویچوں آ کباڑیے نوں، میرے کول خرچہ کوئی نہیں۔ یا مینوں پیسے دے تے یا مینوں آ دے ٹی وی۔ پیسے دے مڑ مینوں تھوڑے جہے۔ ہیگے نہیں؟ ادھر تے چھپایا ہے۔ بس ٹھیک ہے، ہن میں اج توں بعد تہاڈے گھر چوری کرن نہیں آوندا۔ جا نکل جا۔ یا تیرا مکالا ہووے، بڑا بنی پئی ہے۔ او ملکہ گل بے۔ اے چلدا بیٹھا۔ میں کوئی نہیں تینوں دینا ہی۔ تیرے پیو دا ہے، میرا ہے ملکہ؟ تیرا کدوں آ گیا؟ میں چائی نہیں بیٹھا۔ چائی بیٹھا تے لیا رکھا ہے۔ توں کون ہے؟ میں اس دا مالک ہاں۔ ہائیں؟ ہیں؟ او سارا چٹدا بیٹھا، پلیت کیتی بیٹھا۔ میں کوئی کتا جیہڑا پلیت ہو گیا؟ میں مسلمان ہاں۔ میں تے مسلمان ہاں۔ او ایدے آیا تاں رشتہ ہی توڑیا جدے آ بیٹھا۔ چلو میں وگ جانا۔ اینوں رکھی جا۔ اے مزیدار ہیگا۔ او مزیدار پچھدا سا بھرن بھائی۔ اے لے، توں لے لے۔ اے لے۔ اے لے۔ ہور لینا؟ نہیں۔ چل مڑ میں جانا۔ اے 12.5 دا یار ہی نہ چار۔ ادھے سال ونجا چھڈا۔ نکل اتھوں۔ ایہہ بھئی تھوڑے پیسے بندے نہیں۔ کدھروں میں؟ آودی ماں دے گوڈے تے پٹی لواؤں گا۔ بوتل پینی باہروں۔ بوتل میرے اسی تے ماں دے۔ اوہ کیوں؟ او توں بدتمیز کیڈا؟ آ نہ دے پیسے، آ نہ دے۔ آ گل سن۔ آ جیہڑا ہے نا حرامی۔ ہاں۔ اوہ کہندا جیہڑا طوطی ہے نا، ہاں۔ انہاں دے گدے سوئی، اوہنے کٹا دتا ای۔ ایہہ کیا آہندا؟ اوہنے آکھیا، میں آکھیا خبردار ہے، ایویں دی گل نہ کری، اوہنے مینوں ایں ماری رکھ کے منہ تے، میں مڑ بھج گیا۔ او جگیا، کدے؟ میں مسیتے گیا، اوتھے جا کے دعا کیتی ہے، میرا ویاہ ہو جاوے۔ آکھے جی میرا ویاہ ہو جاوے، اوہ کملا ٹالی رہ گیا نا، ویاہ تے تیرا ہویا ہویا ہے۔ او کی مطلب ہے تیرا؟ بلکہ پھٹے منہ تیرا۔ اوئے لعنتاں نہ پا، تیرا پتر وی ہے تے تیری سوانی وی ہے۔ اگر تیرا پتر وی ہے تے تیری سوانی وی ہے، مڑ اوہنوں گھرے بھائی بیٹھے نیں تے ٹوردے کیوں نہیں؟ اے ساڈے آلے نہیں ہے، آ تینوں میں لے چلاں جتھے بیٹھی او۔ اچھا؟ ہاں۔ پکی گل ہے؟ پکی گل ہے۔ ہٹ، ہٹ۔ چل۔ چل، اگوں لگ۔ ہن کدے جانا؟ توں ٹرسیں نا، میں تیرے مگر مگر ٹرساں۔ ہن میں تینوں آودی بھین دیواں نویں سر۔ تینوں آکھیا جی تیری رن لے تینوں لے چلنا۔ چل ٹھیک ہے، جے او نہ مینوں ڈھجی نا، اوہناں غصہ شصہ کیتا، ہن وعدہ کیتا، مڑ مینوں آودی بھین دا رشتہ دینا ہے۔ بھین نوں چھڈ، میں تینوں آودی پھپھی دا رشتہ دیساں۔ بڑی سوہنی ہے۔ او نہیں، میں سوانی لبھدا، میں ماں نہیں۔ چل۔ لکھ دی لعنت ہے کتے دے بکارا، اگے ٹر پو۔ شابا، شابا بیگم۔ آ چک چک کے اتے رکھیے، فریج رکھیے، اور شام تک پانی ٹھنڈا ہو جاوے، اپنی رات وی تے دیہاڑی وی سکھ دی نکل جاسی۔ بتی دا تے پتہ کوئی نہیں، کوئی آ گیا وی بندہ آ جاندا اپنے لے۔ چن، توں ٹینشن نہ لے، میں دو کولے پانی دے بھر کے رکھے ہوئے نیں، ہن برف جم گئی ہوسی۔ واہ بھئی واہ، او کڈی سیانی ہو گئی ہے توں۔ اچھا، ہن ایتھے نہ منہ بنا تے بوتلاں رکھ لے تے بازار جا کے تہانوں میرے کپڑے وی لے کے آنے درزی کولوں۔ لے آنا، تیرے درزی کول کپڑے وی لے آنا وا۔ شہروں میں دو جتیاں لینیاں، او وی میں پھڑی لیاساں۔ تے بوتلاں کل بھر کے میں فریج جوڑ لئیے۔ ہاں، جلدی کر۔ آ پھڑ۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ اماں! ابا آ گیا؟ میرا پتر آ گیا۔ تے ماں کدے؟ اندر بیٹھی۔ سد کرم والی نوں نا۔ اماں! آ ساریاں چیزاں تیرے جوگیاں لے آیا۔ اچھا۔ میں آکھیا میرا پتر جھڑے پچھے دکان تے نہ بھجیا رہوے۔ گرمی بچے میں دی بڑی ہے، کدے سڑنا ہے۔ ابا توں صحیح آہندا پیا۔ باندر، جنی تیری ساری طبیعت ہے تے میں ہک واری ویکھ اکٹھے لے آیا۔ آ جگتاں شگتاں نہ میں لائیاں کر۔ دعا پہ میں جگتاں ہی لاندا رہندا ہے۔ نہیں میرا پتر، میں تینوں کہیں لانیاں۔ تے سرکار تسی آ کھاؤ سپر۔ ماں نوں کوئی شے کھاون دتی کر۔ او موٹی ہو جاسی، مڑ ٹریا نہیں جانا۔ اماں موٹی ہو جاسی۔ تے انا مال کھانا ہے، او توں تے نہیں ودھدا پیا ہے۔ او بھیڑی چھلی تیرا سنگڑیا ہی پیا ہے۔ ابا، میں ہفتے وچ نا دو تن وار جاگنگ کرنا۔ جاگنگ کرنا؟ ہائے ہائے، مر جانیا کی یاد کرا دتا ہے۔ میں کنیں مندراں پا کے نی جانا جوگی دے نال، نی میں جانا جوگی دے نال۔ کوئی کسے دے نال، کوئی کسے دے نال۔ نی میں تاں جانا جوگی دے نال نال، نی میں جانا جوگی دے نال نال۔ ابا، میری ماں نوں کدے نہیں اگے ویکھیا، ادھر پیا۔ بہہ جا ایتھے۔ ایہہ جیہیاں گلاں نہیں کری دیاں ہوندیاں کملیا۔ جیہڑے میرے سوہرے نیں نا، اوہ تے بڑے کنجوس جیہے ہیگے نیں۔ ایہہ مینوں لگدا ہے کہ بھوتنے دے نانکیاں لوایا ہے۔ میں کہیا جی، کی سوچ رہے ہو؟ کیہڑی تہانوں پریشانی ہے؟ کوئی مسئلہ ہے تے دس، نہیں تے آپاں گھر چ راشن پانی اکٹھا سٹا لینے آں۔ ہاں؟ نہیں جی، میں کچھ نہیں سوچ رہی۔ تسی کوئی چاہ پانی، کوئی روٹی پانی کھانا؟ اوئے ہوئے، میری کیہڑی گل آ؟ میں کیہڑا ہن جاؤں، ایتھے رہنا، کھاندے پیندے رہساں۔ توں مینوں ایہہ دس بھئی گھر دے وچ کوئی پریشانی تے نہیں ہے؟ نہیں نہیں، کوئی پریشانی، ساریاں پریشانیاں دور نیں۔ ساری پریشانی دور ہے؟ ہاں جی۔ مینوں لگدا توں شرماندی پئی آ۔ آؤ اندر بہہ کے پانی پونی ٹھنڈا پینے آں، نال کوئی دل دیاں گلاں کر لینے آں۔ ہاں جی، ہاں جی، آ جاؤ، آ جاؤ۔ چلو۔ آ جاؤ۔ او میں صدقے جاواں۔ آ تیرا نکا جیہا پتر ہے۔ آپدے آپ نوں بڑا سیانا تے سمجھدار سمجھدا ہے۔ ایسا کم لایا کہ ساری زندگی سوچدا ہی رہسی، کیتا کی اے نا۔ او میں وی ایہو کجھ چاہندا کہ توں بھوتنے نال کجھ کریں۔ اے بس مڑ میں کر چھڈا ای۔ کیتا کی، کوئی سانوں وی تے دس۔ آکھے کی کیتا ای، سانوں وی دس۔ اے تہانوں آپے ہی پتہ لگ جاسی جدوں بھوتنا بازاراں دے وچ ایں ایں پٹدا وتیا۔ او چنگا کیتا ای، ہور رووے، میں تاں نا آپدے سر وچ گھٹا گھتے۔ اوئے توں گھٹے دی گل کرے نا، ایہو جیہا کم کیتا کہ ساری زندگی ہتھ لا لا کے ویکھسی۔ اچھا؟ ہاں۔ چل میں چلیے۔ چلو اگوں لگو۔ حیدر جی۔ ہاں جی۔ آ پانی ختم ہو گیا تے فلٹر دا پانی لے آؤ۔ ایں آپ لے کے جا کہ میں کلا پینا، تسی نہیں پیندیاں نیں؟ توبہ، توبہ، کدی تک سلوک نال گل کر لیا کر۔ تینوں میں اینا آکھیا کہ مینوں پانی لیا دے، تے توں مینوں آہندا پیا تسی نہیں پیندے ہو۔ تے کسے نوکر نوں تاں گھل۔ او نوکراں نوں وی کم میں آکھاں، تینوں شرم نہیں آندی؟ توں بندہ ہیگا، توں انہاں نال گل کر، میں جا کے انہاں حویلی وچ گلاں کراں؟ توں آپدے آپ نوں بندہ سمجھ تے مینوں ایویں سمجھ، میں عورت ہاں، میں تے نہیں جاندا۔ ابا، میں تے کہنی پراماں تے کپڑے وی پا لے۔ تے چھوری صحیح تاں گل کردی پئی، اندر میرے کرتی تے لہنگا پیا، او پا کے بہہ جا۔ اوئے میں او پا تاں لواں، پر مڑ مینوں سلوار پاون دی لوڑ نہیں رہنی، میرے او گٹاں توڑی آ جاسی۔ ابا، کیہو جیہی گلاں کردے پئے جے؟ شرم ہووے تاں تینوں کوئی حیا آوے۔ اوئے توں میرا حیا پونی کھڑی اے تے میں آہنا بھئی نہ کٹی میرے توں۔ ترے دن ہو گئے تیری طبیعت میں صاف نہیں کیتی۔ توں میری طبیعت صاف نہ کر، توں مینوں ہن اینی گل دس، توں پانی لیانا یا نہیں لیانا؟ آپ لگی جا، ادھی گیلن تاں توں پی جانی اے، میں تاں کوئی ادھا گلاس پینا ہوندا تے میں تے رات ستا رہواں۔ نوکر کیہ واسطے رکھ کے تینوں دتے، انہاں نوں آکھیا کر۔ ٹھیک ہے، میں ہن آپے لے آواں گی، تے اگے توں مینوں کوئی کم نہ آکھیں، او وی توں خود ہی کم کرنا ہے۔ اچھا، ہن میں روٹیاں ہی میں پکاونیاں، میں نویں نہ لے لیساں تیرے نال۔ ابا، تینوں چنگا بھلا پتہ ہے اماں دا، پر توں وی چپ کر گیا کر۔ تے اوہنوں سمجھایا کر، میں تے اوندا بندہ ہاں کہ اوندا غلام ہاں؟ او بھرجائی، حیدر نمبردار گھرے بیٹھا ہے؟ ہاں جی، بیٹھا سیاپا۔ اچھا۔ ابا جی۔ ہاں جی۔ تہانوں میں کوئی کم کیہا سی، یاد ہے کہ نہیں؟ مینوں یاد ہے۔ ابا، بس تینوں پتہ، ساری سہیلیاں کول میرے کول فون ہے، اک میرے کول فون نہیں، مینوں ہن فون لے دیوو۔ آ پترا، بکائیاں چوں جاندیاں تے میں تینوں لے دینا، کوئی پیسہ تاں آ لون دے۔ بس ٹھیک ہے، چنگا موبائل لے کے دیوے جیندا رزلٹ وی چنگا ہووے۔ توں کیہڑا لینا، مینوں دس۔ آئی فون لے لوے اج۔ السلام علیکم نمبردارا۔ وعلیکم السلام۔ او نمبردارا، آ نال دے پنڈ چ ہو گیا قتل۔ او کیوں ہویا؟ بہہ جا۔ ایتھے نہیں، آ موڑا سدھا کر لے اراں۔ او سدھا کر لے۔ اوئے لا یار۔ صحیح آہندے تینوں ہک کن والا کھوتا۔ میری سن لے گل ہن۔ سنا۔ مذاق نہ کر میرے نال۔ میں تیرے نال مذاق کردا پیا؟ آ نال دے پنڈ ہو گیا قتل۔ اچھا۔ انہاں گلاں میرے من سنیہا۔ ٹھیک ہے۔ بھئی نمبردار نوں نال لے آویں، چودھری توں وی آویں۔ آن تے ساڈا انصاف کرو۔ او دس تاں سہی، قتل ہویا کناں دا اے؟ اوئے او کالے نہیں کن توں بچا، اوئے رامو دا۔ او قتل ہو گیا ای۔ او کیویں قتل ہو گیا؟ او بھلا کوئی انہاں دی دشمنی آہی کسے نال کہ کونی؟ او مینوں کی پتہ، میں کیہڑا اوہدے ویاہیا ہاں۔ آ چلیے، چل تے پتہ کر لینے آں۔ اوئے میرے تے بھج کے تے توں ایویں آیا بھئی جیویں تیرا بھنوئیا قتل ہو گیا۔ او بھنوئیا کیہڑا قتل ہویا؟ فیصلے تاں آپے ہی کرنے ہوندے نیں۔ او توں اج تک کوئی چج دا فیصلہ کیتا ہے؟ تیرے آکھے نونہہ سس دا فیصلہ نہیں ہوندا۔ بس توں کسے سائیکل چور دا فیصلہ کر لینا۔ اوئے توں تاں تینوں آپدے نال رکھیا اس واسطے، نمبردار چور دوویں رل تے فیصلہ کر لیا کرسن۔ اچھا، توں مینوں رکھیا ہویا ہے۔ بہت اچھے، میں کھلا لا جوڑ جا، چل لگ اگے۔ میں کھوائے نے تے چنگی چوری دی دس کیتی۔ او دھوڑ چبا۔ ول جیہا نہ ہووے تاں یار توں گلاں کیویں دیاں کیتی جانا؟ او تینوں آکھی بھونکی کھلا کہ میری سوانی تے بس میری سوانی ہے۔ توں دھنگیے نوں آپدی سوانی بنائی جانا۔ او چپ کریں نا اک واری، ٹھہر جا، حوصلہ کر۔ ہاں کاکی، دس اصل گل کی ہے؟ اصل گل ایہہ ہے کہ ایہہ میں سمجھیا کہ بھوتنے دا رشتہ دار ہے، میں تے اس گلوں ایہدی قدر کیتی ہے تے عزت کیتی ہے۔ آ لمبردارا، آ چودھریا، ایہناں دیاں گلاں دے وچ میرے غریب دا حق نہ ماریا۔ ایہہ میری سوانی ہے۔ آ میرا پتر کھڑوتا ہویا نکڑا۔ حوصلہ کر، حوصلہ۔ آ ہنے پتہ لگ جاندا ہے۔ اے توں ٹینشن نہ لے، لمبردار تے چودھری توں ڈیرے تے آیا بیٹھا ہیں۔ اسی اڈدی چڑی دے پر گن لینے آں۔ تیرا فیصلہ کرنا سانوں سوکھا۔ بس تہاڈے دوواں دی میاں مہربانی ہیگی، میرا جوان سارا پتر ہے، ایہہ میتھوں دور نہ کریا۔ ایہہ ہن فیصلے دی تکڑی جیہڑی ہے تہاڈے ہتھ وچ ہے، تے ہن انصاف کر لو جیویں تہاڈا دل کردا ہے جی۔ او تینوں میں آکھی جانا، میری سوانی نوں آپدی سوانی نہ بنا، نہ میرے پتر نوں آپدا پتر بنا۔ او کیوں توں میرے ہتھوں گل ہوویں؟ او پتریا، چوں چوں تے نہ وج۔ جے لڑن نال لوکاں دیاں سوانیاں بچائیاں جاندیاں ہون آئیاں نا، تے ہر بندہ دوسرے دی بڈھی بچا لوے آ۔ او تسی دوویں گھر چپ کرو، میں بچے توں پچھنا۔ جیہڑے پاسے بچہ چلا گیا، او بڈھی وی اوہندی تے بچہ وی اوہندا۔ سوہنی گل کیتی نمبردارا، تیرے پیو دے بچے جیون۔ آ گلر گیا، میں تینوں کس طرح دا سدن لگا، ایتھے دفع ہو۔ آیا لمبردار صاحب جی۔ اگوں نہیں آ سکدا ای؟ مینوں بڑا بڑا پے جانا۔ چلو، مینوں اک گل صحیح صحیح دس، انہاں دوواں چ تیرا پیو کیہڑا؟ ابا! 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 آئے! اوئے میں صدقے جاؤں، میرا پتر۔ ہاں بھئی بیلیا، آ چھوہر اڈے گیا، تے اس حساب وچ ایہہ سوانی اوہندی ہے۔ چل کڑیے، توں وی آ جا میاں لے۔ ایہو جہے چودھری دے فیصلے نال ہی ہڑپہ غرق ہویا ہا۔ ہیں؟ ہاں۔ مزید ایسی فنی ویڈیوز کے لیے ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں۔